پاک علیہ الصلوۃ والسلام دی سب نالوں پیاری بیویں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میری ساری زندگی بڑے مزے دی گزری ہے، رسول پاک نہ بڑی پیار تے محبت دی زندگی گزری ہے، لیکن مینوں میری زندگی اندر مدینے دے اندر ایک ایسی پریشانی تے ایسا دکھ آیا ہے، اگر اس دکھ نو پہاڑاں دے اوپر پا دیتا جائے وہ پہاڑ بھی ریزہ ریزہ ہو جان۔ اے ماں جی کیڑی پریشانی تے کیڑا دکھ آیا ہے؟ فرمایا کچھ منافقین دیاں سازشاں جس وقت اہل مدینے والے انہاں دی سازش اندر آ گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اکثر اپنی ازواج نو جدوں کسے سفر تے جانا ہوندا قرہ پایا کر دے، اور جس بیوی دے نام تے نام قرہ نکلدا رسول پاک نال لے جایا کر دے سن۔ فرمایا میرے نام دا قرہ نکلیا غزوہ بنی مصطلق دے اوپر، مینوں سوار کر لیا گیا ہے، اونٹ دے اوپر ایک ڈبہ بنا کے رکھے آئے، مینوں دے اندر سوار کیتا، ڈبہ بند کیتا، اونٹ تے سوار کر دیتا، جا کے ایک جگہ تے پڑاؤ کیتا، جدوں واپسی دا سفر شروع اگلے دن کرن لگیا، رات دا وقت آئی تے مینوں قضائے حاجت دی ضرورت پئے، میں نکلیاں تے کسے نو دسیا کوئی نہ، میں جنگل اندر چلدی چلدی دور نکل گئی، میں اپنی قضائے حاجت واسطے بیٹھیاں، اچانک میں گل اندر ہاتھ پایا تے میرے گل دا ہار اپنی بہن اسماء بنت ابی بکر دے کولوں ادارا لے کر کے آئی سا، او ہار ویکھیا تے ہار گن گیا، میں اپنی قضائے حاجت و ضرورت نو بھول گئیاں، میں ہار تلاش کر دی کافی وقت ہو گیا تے واپس آئیاں تے قافلہ آگے نکل چکیا، انہاں نے نہیں ویکھیا عائشہ آئیے، انہاں سمجھیا اس ڈبے اندر عائشہ موجود ہے، ڈبہ اٹھایا تے اونٹ تے سوار کر دیتا گیا ہے۔ جو مدینے اندر قافلہ جڑا داخل ہو رہا ہے، اے رئیس المنافقین اے عبداللہ بن ابی انہیں افواہ پھیلا دیتی ہے، نعوذ باللہ استغفر اللہ، عائشہ تے سیدنا صفوان، کیونکہ بعد اندر لے کے آن والے سیدنا صفوان سر جتے کوئی گریا ہویا سامان مل جاندہ قافلے دا سیدنا صفوان لے کر کے آ جاندے، سیدنا صفوان امی عائشہ نوڑ تے سوار کر کے مدینے اندر آئے نے، اور مدینے اندر افواہ منافقین نے پھیلا چڑیاں نے، عائشہ نعوذ باللہ استغفر اللہ انہاں دے تعلقات ٹھیک کوئی نہیں، انہاں دا دامن اج تو بعد پلید ہو گیا، نعوذ باللہ انہاں دے دامن تے داغ لگ چکے آئے، اے سیدنا صفوان دے نال ٹھیک نے۔ ماں عائشہ گھر اندر بیٹھ گئیاں، حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام دے کان اندر اتنی آواز پئی ہے، او پیارے ہو اپنی غیرت واسطے تے بندہ کماندا ہے، اپنی عزت واسطے اپنے آپ نو اپنے جسم نو کپاندا ہے، رسول پاک دے کان اندر عائشہ دے بارے آواز اونچی ہوئی ہے، میرے پیغمبر بڑے پریشان تے بڑے غم زدہ ہے، رسول پاک گھر اندر آندے تے چلے جاندے، عائشہ فرماندیاں نے رسول پاک کوئی اچھی طرح بات نہ کر دے، ایک دن میں مستہ دی ماں دے نال مدینے تو باہر قضائے حاجت واسطے گئیاں، اے مستہ نو تھوڑا جہا ٹھیڈا لگا ہے، اے تھوڑا جہا روڑے دا ٹھیڈا لگا، گرن لگیاں تے فرماندیاں نے اے مستہ ہلاک ہو جا، تباہ ہو جا۔ میں عرض کیتی ہے مستہ تواڈا پتر نبی دا صحابی بد دعاواں کیوں دے رہیاں جے؟ فرمایا عائشہ بڑی بولی ہے، اجے بھی تینوں سمجھ نہیں لگے، او تیرے بارے منافقین نے مدینے اندر انج دیاں فواواں پھیلا چڑیاں نے، نعوذ باللہ کے آگے آئے تو صفوان دے نال رات گزاری ہے، استغفر اللہ ثم استغفر اللہ، تیرا دامن پاک نے۔ عائشہ فرماندیاں نے بس اے گل کرن دی دیر سے میرے قدماں اندروں زمین نکل گئی، میرا جسم کمبن لگ پیا، ایک پاک دامن دے اوپر منافقین نے الزام لگا چھوڑے ہے، فرمایا میں گھر اندر آئی ہاں، رسول پاک گھر اندر آئے نے، میں بلانی ہاں تے رسول پاک اپنا مکڑا پھیر جاندے نے، میں وینی ہاں کھانا دینی ہاں، رسول پاک کھاندے کوئی نے، میرے والوں میریاں محبتاں دے اندر کمی آ گئی، اے محبتاں ٹوٹ دیاں نظر آئیاں، جدوں اے منظر ویکھیا تے رسول پاک دے حجرے اندر میرا دن تے رات گزارنا اتنا مشکل ہو گیا، او
نبی جڑا ہڈی چوس کر کے مینوں میرے منہ اندر پایا کرتے سن، او نبی میں ہڈی چوس کر کے رسول پاک دے منہ اندر پایا کرتی سا، لیکن آج او محبتاں نہیں رہیاں، او پیار نہیں رہا۔ فرمایا کہ میں فیصلہ کیتا اپنے باپ ابو بکر دے کول جانیاں، میں جا کے انہاں کول پوچھ دیاں کہ کی ماحول بن گیا ہے۔ ماں جی فرماندیاں نے میں رسول پاک دے کولوں اجازت لئیے ابو بکر دے گھر اندر چلی گئیاں، جا دروازے اندر داخل ہوئی، دروازہ کٹکایا، میرا باپ سامنے میں، میری ماں سامنے میں، جا کے باپ اگے عرض کی تھی ابو جی رسول پاک بڑے دن گزر گئے نے، بڑے مغموم تے بڑے پریشان ہیں۔ حضرت ابو بکر فرماندے نے بیٹی اگر نبی پریشان ہے تے ابو بکر کتے سکھی ہے، ابو بکر بھی تے نبیاں دے دکھ اندر دن تے رات بڑی مشکل دے نال گزار رہا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام بڑے غم اندر، بڑے پریشانی اندر ہے، تیرے معاملے اندر بڑے دکھ دے اندر، بڑے کرب دے اندر ہے۔ ماں جی کی کراں، ابو جان کی کراں، ماں تے باپ بول کے کی آندے نے بیٹی اے معاملہ رسول پاک دے گھر دا معاملہ ہے، ابو بکر نہیں بول سکدا، نہیں اسماء بول سکدیاں، نہیں ام رومان بول سکدیاں، میں کراں تے کی کراں؟ مصلا بچھا لیا ہے، دن رات مصلے تے آنسواں دیاں لڑیاں لگائیاں نے، اپنے رب اگے دکھ بھریاں گلاں کر دیاں نے۔ رسول پاک ایک دن بڑے جذبات تے غصے اندر آ گئے، آپ نے خطبہ ارشاد فرمایا، میرے نبی فرماندے نے اسامہ ذرا کھڑا ہو جا، دسنا میری عائشہ کنج دی؟ حضرت اسامہ عرض کر دینے اے سونے محبوب جی حضرت عائشہ دے معاملے اندر میں گواہی دینا وا کدی انج دا معاملہ نہیں ویکھیا۔ انہاں دی خادماں دے کولوں پوچھیا گیا، سیدنا علی المرتضیٰ کھڑے ہو کے عرض کر دینے اے سونے محبوب جی اینی ٹینشن لین دی لوڑ کیے، اینا غم کرن دی لوڑ کیے؟ ذرا سنیا جے علی المرتضیٰ دے الفاظ میں ثابت کر سکنا سیدنا علی المرتضیٰ فرماندے نے محبوب جی اور بیویاں ون سونیاں بیویاں تواڈے واسطے حاضر ہے، عائشہ نو طلاق دیو تے انہوں گھر بھیجو تے دوسرا نکاح کر لو۔ فرمایا نہیں علی۔ حضرت عمر کھڑے ہوئے، حضرت عمر عرض کر دینے محبوب جی میں سوال کرنا چاہنا، گزارش کرنا چاہنا، عرض کرنا چاہنا، مینوں اے تے دسو عائشہ دے نال تواڈا نکاح کس کیتا ہے؟ آپ نے فرمایا کہ اللہ نے کیتا ہے۔ فرمایا اللہ دی رضا تے راضی ہو جاؤ، اللہ دی ذات تواڈے واسطے ایسی عورت جدا دامن پاک نہ ہوئے کدی تواڈے حرم تواڈے نکاح اندر نہیں اللہ پاک آن دین گے۔ تسلی رکھو رسول پاک تو اٹھے نے۔ حضرت ابو بکر اپنے سسرال تے عائشہ دے گھر دے اندر چلے گئے نے، جا کے دروازہ کھٹکایا ہے، جا کے سب نالوں پہلا سوال کیتا ہے اے ابو بکر دس میری عائش کتے وے، میری عائش تے ملا دیو۔ فرمایا محبوب جی تواڈی عائشہ تے چار پائی دے نال چار پائی بن چکی ہے، او نہ دن ویندی ہے نہ رات ویندی ہے، رو رو کے او دے تے پریشانی نال سر دے بال جڑنا شروع ہو گئے نے، نہ کھاندی ہے نہ پیندی ہے، بس ایسے غم دے اندر مصلا بچھا لیندی ہے، رو لیندی ہے، چار پائی تے لیٹ جاندی ہے۔ تواڈی عائشہ بڑی پریشان، تواڈی عائشہ بڑی غم زدہ ہے۔ حضرت عائشہ نے ویکھیا کہ کالیاں راتاں دے اندر آج اے چاند محمد ساڈے گھر اندر طلوع ہو گیا ہے۔ فرمایا کہ کوئی تھوڑا جہا دل نو دلاسا پہنچیا کہ رسول پاک دی زیارت کر لئیے، اللہ آسانیاں پیدا فرما دیں گے۔ حضرت عائشہ دے چار پائی تے پاؤں دی طرف رسول پاک نے آ کے اپنے قدم رکھے نے، بیٹھے نے۔ نبی پاک نے فرمایا، ماں عائشہ فرماندیاں نے سارے دکھ ایک پاسے، سارے غم ایک پاسے، نبی پاک نے ایک گل کیتی ہے، میرا دل کیتا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال گلے نال چمڑ جاواں تے رج رج کے جی بھر کے رو لواں۔ 40 دن گزر گئے نے، رسول پاک علیہ الصلوۃ والسلام میرے تو دور نے، میرے ضمیر نے مینوں روک دیتا، اتنی دیر گزری ہے۔ نبی پاک نے فرمایا عائشہ
تسی بھی تے آدم دیاں بیٹیاں جے اگر تواڈے کولوں انجانے اندان جانے غلطی ہو گئی ہے اللہ کولوں معافی منگ لو رب تواڈی معافی نو قبول کر لین گے سیدہ عائشہ فرماندیاں نے جدوں نبی پاک نے اے بات کیتی ہے میرا سر تو والا تو لے کے قدماں دے ناخناں تک اے جسم پانیوں پانی ہو گیا ریزہ ریزہ ہو گیا ہائے میرے نبی نے بھی فرما دیتا ہے عائشہ اگر غلطی ہو گئی ہے تے معافی مانگ لے فرمایا کہ نہیں میں کچھ نہیں کہنا میں اپنے رب کے درخواستاں کیتیاں نے میرا اللہ ضائع نہیں کرے گا اج عائشہ رو رو کے ہڈیاں دا ٹانچہ بن چکی ہے غم تے کرب تے پریشانی دے اندر اس قدر پیس چکی ہے پتہ نہیں چل رہا کی ہوئے گا اجے تھوڑی جی دیر گزر تھوڑا جا وقت گزرے ہے نبی پاک نے نیویں پائی ہے آپ دیاں آنکھاں بند نے آپ تے گنودگی تاری ہوئی ہے ماتھے تے پسینہ آیا ہے ماں جی عرض کر دیا نے میں پہچان گئی نبی پاک علیہ السلام تے اللہ دی طرفوں وحی دا نظام جاری ہے وحی نازل ہون والی ہے آپ تے وحی آئی آپ نے اپنا چہرہ انور اٹھایا ہے آپ اٹھا کر کے کی فرماندے نے عائشہ مبارک ہوئے عائشہ مبارک ہوئے سبحانک ھذا بہتان عظیم عائشہ اے تیرے اوپر بہتان لگائی تیری طہارت دے اندر اللہ پاک نے اپنا کلام قرآن پاک نازل فرما دیتا ہے ماں عائشہ عرض کر دیا نے ایتھوں تک تے میری کدی سوچ تک نہیں سی گئی میں سوچیا سی رب دی عدالت اندر میں اپیل درج کرائیے اللہ پاک کسے بچے دے ذریعے رسول پاک دا انصاف فرما دین گے کسے بچے دے ذریعے میری طہارت دا اعلان فرما دین گے یا پھر کوئی خواب دے ذریعے رسول پاک دے سامنے میری طہارت دا رب جی اعلان فرما دین گے لیکن میں قربان جاواں اپنے رب اگے میں اینا روئیاں 40 دناں دا رونا رب نے جدو اے دا بدل عطا کیتا ہے اللہ پاک نے قرآن پاک اندر 10 آیات امی عائشہ دی طہارت تے پاک دامنی دے اوپر نازل فرما چڑیاں نے 10 آیتاں نازل فرما دیتیاں نے اور قیامت تک یہ قرآن باقی رہے گا اور حفاظ پڑھتے رہیں گے امی عائشہ کی طہارت کا تذکرہ ہوتا رہے گا تے رومان کہندیاں نے اٹھ تے نبی دا شکریہ ادا کر لے اٹھ نبی دا شکریہ ادا کر لے فرمایا اماں جی نبی دے قدماں اندر تے میں ساری زندگی گزاری دینی ہے میں سب نالوں پہلے اس رب دا شکریہ ادا کیوں نہ کراں جنہیں اپنی رحمت دے دامن دے نال میرے آنسواں نو صاف کیتا ہے میں 40 دن روئیاں 40 دن کرب اندر رہیاں پیاریو اللہ نہ کرے کسے تے الزام لگ جائے کوئی ایسا الزام لگ جائے کوئی عزت دے دامن دے اوپر کوئی حملہ کر دے اللہ نہ کرے ماں جی فرما دیا نے میں رب اگے 2 رکعت نفل پڑھے نے اور اللہ دا شکریہ ادا کیتا ہے اور اپنے رب نو گزارش کیتی ہے اللہ میری پاک دامنی دی شہادت تے دے چڑی ہے اللہ میں گزارش کرنی اے 40 دن رو رو کے اینے آنسو بخائے نے اینا آنسواں دا کی کراں اینا آنسواں دا بھی تے کوئی بدل تے مل پا دے رب نے اعلان فرمایا اے میری عائشہ تینوں نہیں بلکہ تیرے غم اندر جیڑا جیڑا بھی رویا ہے میں انہوں کریم رزق بھی عطا کر دینا وا اور اس بندے نو معاف بھی کر دینا وا عائشہ دے غم اندر ایک آنسو بھی نکلن والا ہے نا اللہ پاک نے اس بندے دی بھی معافی دا اعلان قرآن پاک اندر فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا پاک